السلام علیکم ویورز، میں عاطف آہیر، عاطف آہیر دیسی ولاگز دے نال۔ الحمدللہ میں خیریت نال واں اور تہاڈی خیریت نیک مطلوب چاہنا واں۔ امید کرنا تساں سارے لوگ ٹھیک ہووگے۔ تے اج دا ولاگ سٹارٹ کرن توں پہلے اسی اج اک دعوت تے جانا تے تھوڑا سسپینس ہے۔ دعوت ماشاءاللہ میں بعد وچ دساں گا کس دی دعوت ہے، تے دعوت بڑی ماشاءاللہ اچھی دعوت ہے۔ تے دعوت بڑی امپورٹنٹ ہے، بہت ضروری ہے تے بڑی مزیدار ہے۔ تے انشاءاللہ پیٹ بھر کے کھاواں گے، رج کے کھاواں گے۔ تے انشاءاللہ تہانوں اسی سارا کچھ ملاقات وی کراواں گے لوکاں دے نال، اپنے دوست بھائیاں نال، جیہڑے لوگ دعوت تے شریک ہون تے جنہاں لوکاں دعوت کیتی انہاں دے نال۔ ایہہ سسپینس ہے۔ تے انشاءاللہ تہاڈی ملاقات کراواں گے، ولاگ جاری رکھنے ہاں۔ پورا کر، پرے تھوڑا، ہاں، پرے تھوڑا، ہاں، کرو۔ اوہ تاں پھر سویرے دا بنیا پیا ہے۔ بنیا ایویں پیا، بس تینوں پتہ نا، ہر کوئی جے ڈپے تاں اک دور ہے۔ جی، لہسن، تھوم، مرچ، ٹماٹر، پیاز، ایہہ سارے اوہدے مسالہ جات نیں۔ تے دیگ ہک ہو گئی، دو، تیسری دیگ اجے تیار ہو رہی۔ کول راجہ رمضان بیٹھے نیں، انہاں کول پچھدے ہاں کہ دعوت دے وچ کے کے بنا رہے نیں۔ دو دیگاں قورمے۔ جی راجہ صاحب، ذرا دسو کے کے بنا رہے ہو اج ساڈے واسطے؟ قورمے دیاں۔ اچھا، اک دیگ بریانی دی۔ اچھا، دو قورمے دی، اک بریانی؟ جی۔ اچھا، ماشاءاللہ، ٹھیک ہو گیا۔ قورمہ اچھا والا بناسو؟ اچھا والا۔ چلو، ماشاءاللہ۔ بہترین قورمہ بنایا۔ چلو، اللہ پاک خوش رکھے۔ بریانی بنائے۔ ہاں؟ بریانی بنائے۔ صحیح۔ کتنے گوشت پا رہے ہو دیگ دے وچ؟ 15 کلو گوشت ہے۔ 15 کے جی؟ جی۔ اچھا، چلو ماشاءاللہ۔ مطلب 30 کے جی گوشت ہے۔ ہاں جی، 30۔ تے بریانی دے وچ کتنا گوشت پاؤ گے؟ 5 کلو مرغی بنا رہے ہیں۔ اچھا۔ تے 10 کلو چاول۔ 10 کلو چاول، ٹھیک، 15 کے جی دی۔ صحیح ہو گیا۔ مزدور صاحب لگے نیں۔ شبیر تھوم کٹ رہیا۔ کتنے بندے دعوت تے نیں؟ 150۔ 150 بندے، ترے دیگاں مسے بناندے پئے ہو؟ اسی عام جیہاں نہیں بنائیاں، 15-15 کلو والیاں۔ اچھا، چلو۔ صحیح۔ چلو، ماشاءاللہ۔ ایہہ کے کٹدا پیا؟ ایہہ لہسن ہے۔ لہسن۔ لہسن۔ ہاں جی، آئل پا کھولو۔ آئل پا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ زبردست۔ کوئی بوٹی چیک کراؤ۔ ایہہ جی بوٹی ہے جی۔ رانا صاحب ہتھ نال ہی چا کے کھاندے آ، چھوٹی راجہ صاحب۔ السلام علیکم۔ سٹارٹ کرنے والے۔ ساری جگہ ملدی جانے کی، پر رش لگے ہوئے اتھے۔ اپنی جگہ ڈھونڈنی پونی۔ بھکھ بڑی لگی ہے، پر ہن ہیلو۔ سارے مینوں وی جگہ دے جاؤ۔ ماشاءاللہ، بہت اچھا ہویا۔ جی دوستو، ہن دعوت کھا لئی اے، کھانا شانا کھا لیا تے ماشاءاللہ بڑا اچھا کھانا ہا، زبردست کھانا ہا۔ دعوت میرے ماموں دی ہے، انہاں دا بڑا شکریہ، اللہ پاک خوش رکھے انہاں نوں۔ تے ہور دعوتاں ساڈیاں کردے رہن، اللہ پاک انہاں نوں ہور دے۔